اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہما کا تذکرہ کرتے ہوئے حافظ ابن کثیر لکھتے ہیں، وهي أكبر من أختها عائشة ب10 سنين۔ حضرت اسماء بنت ابی بکر اپنی بہن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا سے 10 سال بڑی تھیں۔ کنے سال وڈیاں سی؟ 10 سال۔ وبلغت من العمر 100 سنة، انہوں نے 100 سال کی عمر پائی۔ کنی عمر پائی؟ ذرا غور کرنا۔ اماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا توں کنے سال وڈیاں سی؟ 10 سال۔ تے انہاں دی عمر کنی ہوئی؟ 100 سال۔ وماتت سنة 73، اور 73 ہجری میں انہوں نے وفات پائی۔ اور 73 ہجری سی تے آپ دی عمر کنی سی؟ 100 سال۔ ہن 100 وچوں 73 کڈھیے، باقی کنے بن گئے؟ 27۔ کنے؟ یعنی جدوں انہاں نے ہجرت کیتی، اودوں انہاں دی عمر کنی سی؟ 27 سال۔ تے ایہہ اماں عائشہ صدیقہ توں کنے سال وڈیاں سی؟ جدوں انہاں نے ہجرت کیتی، انہاں دی عمر ہوئی 27 سال، تے اماں عائشہ دی عمر کنی ہوئی؟ 17 سال۔ تو لجپال آقا علیہ الصلوٰۃ والسلام کی پیاری زوجہ محترمہ، ہم مومنوں کی امی جان اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، آپ کا جب نکاح ہوا عمر تھی 16 سال، جب رخصتی ہوئی عمر تھی 18 سال یا 19 سال۔